ہن میں بلا تاخیر دعوت دینا جناب قاری راشد صاحب وہ مائک تے آندے نے اور قرآن و حدیث دی روشنی اندر اپنے خیالات دا اظہار فرماندے نے قاری راشد صاحب۔ الحمدللہ والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم۔ میں پڑھتا رہا قرآن اللہ، میری پڑھ دیا نکلے جان اللہ۔ سبحان اللہ سبحان اللہ، سبحان ہے تیری شان اللہ۔ میریاں کل خطاواں معاف کریں، میرے دفتر سارے صاف کریں۔ میں بندہ تیرا گنہگار اللہ، سبحان اللہ سبحان اللہ۔ عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، قابل احترام میرے بزرگوں، اللہ ذوالجلال والاکرام دے گی خصوصی دعا ہے قاری امتیاز الرحمان صاحب، اللہ تعالیٰ انہوں نے صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ انہوں نے ماشاءاللہ بوٹا لگایا، اللہ قیامت تک اس بوٹے نو قائم دائم فرمائے۔ اور جتنے ساتھی تشریف لائے، کوٹ رادہ کشن تو، کوٹلی رائے ابو بکر تو، شیخم تو، رتی پنڈی تو، چھینا اتار تو، حویلی گٹھیاں والی، حویلی جٹاں والی، راجہ جگ تو، اللہ سارے دا آنا قبول فرما کے نجات دا ذریعہ بنائے۔ عزیز ساتھیوں، اللہ ذوالجلال والاکرام نے قرآن مجید دی اندر پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اعلیٰ اخلاق دا تذکرہ فرمایا۔ حضرات، اللہ نے قرآن دے اندر کتے پیارے پیغمبر دے ہتھاں دا تذکرہ فرمایا، کتے اللہ نے قرآن دے اندر میرے نبی دے سینے دا تذکرہ فرمایا، کتے اللہ نے قرآن دے اندر پیارے پیغمبر دے ذکر دا تذکرہ فرمایا، کتے اللہ نے قرآن مجید دے اندر آمنہ دے لال پیکر حسن و جمال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک دا تذکرہ فرمایا۔ حضرات، میں کہہ دینا چاہنا ہوں، کسے دی تعریف استاد کرے، کسے دی تعریف اس دی ماں کرے، کسے دی تعریف اس دا باپ کرے، کسے دا اٹھنا بیٹھنا چلنا پھرنا اس دیاں گوائیاں دوست اور یار دین پیارے پیغمبر دیواری آئی۔ خود رب ذوالجلال نے آپ دی شان نو بیان فرمایا، آپ دی عظمت نو بیان فرمایا، آپ دے اعلیٰ اخلاق دے تذکرے فرمائے۔ حضرات ذرا میری طرف توجہ فرمانا، فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ،
اور کتے اللہ فرماندے نے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک اور کتے آقا دے ہتھاں دا تذکرہ کر دیا فرمایا وما رمیت اذ رمیت ولکن اللہ رما اور کتے اللہ فرماندے نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا اور کتی اللہ آپ دی زبان دا تذکرہ کر دیا فرماندے نے وما ینطق عن الہوى ان ہوا الا وحی یوحی اللہ فرماندے نے میرے نبی اونی دیر دکرا بات نہیں کر دے جنی دیر دکرا میں اللہ وہی نہیں کردہ حضرات میں کہہ دینا چاہنا ہوا اہل حدیثہ دا امام ایسا ہے اہل حدیثہ دا رہبر و رہنما ایسا ہے جیڑا اپنی مرضی نہ نہیں بلکہ اللہ دی مرضی نہ گفتگو کرنے والے حضرات میں کہہ دینا چاہنا ہوا امام شافی بات کرن اپنی مرضی دے نال امام ابو حنیفہ بات کرن اپنی مرضی دے نال امام مالک بات کرن اپنی مرضی دے نال امام احمد بن حنبل بولن اپنی مرضی دے نال امام نسائی بات کرن اپنی مرضی دے نال امام ابن ماجہ بات کرن اپنی مرضی دے نال امام ابو داؤد بات کرن اپنی مرضی دے نال امام مسلم بولن اپنی مرضی دے نال امام بخاری بات کرن اپنی مرضی دے نال ہاں ہاں حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما بات کرن اپنی مرضی دے نال پیارے علی بولن اپنی مرضی دے نال عثمان بات کرن اپنی مرضی دے نال فاروق بات کرن اپنی مرضی دے نال عبداللہ بن عمر عبداللہ بن عباس عبداللہ بن زبیر عبداللہ بن مسعود حضرات حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ اجمعین بات کرن اپنی مرضی دے نال کائنات دی اندر آسمان دی چھت تھلے اے زمین دی کنڈ اتے ایک کوئی ہستی ایسی ہے جڑی اپنی مرضی نل نہیں بلکہ رب ذوالجلال دی مرضی نل بات کر دینے اونے آمنہ دلال صاحب شرف و کمال ساڑھے امام ساڑھے مرشد ساڑھے رہبر ساڑھے رہنما حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم غلطی تو پاک گناہ تو پاک اینے ساڑھے پیر ساڑھے رہبر ساڑھے رہنما جنہ دیاں تعریفاں خود اللہ ذوالجلال والاکرام کر رہے نے آئیے نا میں اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نل چند حدیثاں جنی دیر تک آپ علیہ السلام دے جانشین آپ علیہ السلام دے نعرے لگانے والے شان صحابہ دا تذکرہ کرنے والے ہر موڑ تے ہر موقع تے حضرات شان صحابہ شان صدیق صدیق دی صداقت دے ڈنکے بجانے والے فاروق دی عدالت دے ڈنکے بجانے والے عثمان دی صحابت دے ڈنکے بجانے والے علی دی شجاعت دے تذکرے کرنے والے ساڑھے قائد حافظ علامہ ابتسام علیہ ظہیر حافظہ اللہ تعالیٰ تشریف نہیں لے آندے اونی دیر تک انشاءاللہ میں آپ علیہ السلام دے اخلاق مبارک دا تذکرہ کراں گا اور جتنے ساتھی آئے نے میں اور تساں محاسبہ کرنا ہے تاکہ ساڑھے آن دا مقصد پورا ہو جائے ساڑھے آقا دا اخلاق کیسا ساڑھے آقا دا اٹھنا بیٹھنا چلنا پھرنا کیسا اور آج میں اور تساں محبت دے دعویٰ کرنے ہاں پیار دے دعوے کرنے ہاں اسی کنے کو سچے ہاں حضرات آئیے غور کیجئے اللہ فرمان دینے وَإِنَّكَ لَعَلَىٰ
خلق عظیم سونے اسی تانوں بڑے اچھے تے اعلی اخلاق دا مالک بنایا ہے اللہ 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 صحیح البخاری اندر لکھے آئے عطا بن یسار رحمہ اللہ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما نو ملتے نے کہندے نے عبداللہ کیا اللہ ذوالجلال والاکرام نے پیارے پیغمبر دیاں صفتاں آپ دے چرچے آپ دے تذکرے آپ دی شان آپ دیاں صفات اللہ نے تورات تے انجیل چ بیان فرمائیاں نے عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما فرماندے نے ہاں ہاں اللہ دی قسمیں آپ دیاں بعد صفتاں جیڑیاں اللہ نے قرآن چ بیان کیتیاں نے او تورات انجیل چ بھی بیان کیتیاں نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا حضرات توجہ فرمانا آقا صلوات و سلام دے آمد تو پہلے آپ دے تذکرے اللہ نے تورات انجیل چ بھی کر چھڑے نے تورات انجیل چ لکھیا سی آقا صلوات و سلام اے بازار اندر اچھی آواز نال گفتگو کرنے والے نہیں پیارے پیغمبر ہولی آواز نال بازار اندر بھی بول دے تے اج دا نوجوان محلے دے چوک چ کھڑا گفتگو کر رہا ہوئے پورے محلے نو پتہ چل رہا ہوندا ہے اے ماشاءاللہ فلاں دا صاحبزادہ ہے اے فلاں دی تربیت یافتہ شخصیت ہے حضرات اج دا نوجوان گل کردا ہے تے گالیاں کڈدا ہے برا بھلا بولدا ہے پورے محلے نو پتہ چل جاندا ہے فلاں دا صاحبزادہ جا رہا ہے اے میرے نبی دی سیرت نہیں حضرات تورات تے انجیل اندر اے بھی لکھے ہیں آپ نہ بد اخلاق سے نہ بد اخلاق نے نہ بد مزاج نے بلکہ معاف کر دینے والے آئیے نہ غور کیجئے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں 10 سال محبوب دی خدمت کیتی ہے 10 سالہ چو میرے نبی نے ایک دفعہ بھی میں نو چڑکیا نہیں مارنا دور دے گل ہے کچھ بھی نہیں کیا اے بھی نہیں کیا 10 سالہ چو انس تینوں اے کیا سی کیوں نہیں کیتا تے اے اس طرح کیوں کیتا ہے 10 سالہ اندر ایک دفعہ بھی نہیں کیا حضرات دیکھئے میں اور تسام اجدہ چودھری حاجی صاحب اجدہ نمازی کوئی مزدور دیہڑی دے لگا لوے نا تے ایک دن صرف اندے نال گزار دا ہے تے شام نو جو جاندہ ہے اور راج 10 دا جاندہ ہوندہ ہے یار میں فلان نمازی کو لائی دیہڑی لا کے آیا ویسے تے بڑا نمازی ہے زبان دا بڑا کوتھر ہے یار ہوندہ تے بولنا ہی چنگا نہیں ساڑھے کو ایک دن مزدوری تے کم کرے انہوں پتہ لگ جاندے نمازی دا اخلاق کیسا ہے اندہ مزاج کیسا ہے حضرات اسی گل تے چڑکاں اے تو ہی کیوں نہیں کیتا آئی ہو گیا وہ فری کرنا پہ اللہ واسطے کر رہے ہیں اور یارو کس نبی دے امتی ہو جڑے نبی نے 10 سالہ اندر اپنے غلام نے ایک دفعہ بھی نہیں روکیا ٹوکیا حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ ایک دفعہ محبوب کہنے لگے کہ اے انس بیٹا کام کر کے آؤ میں ارادہ کر لیا کہ جو آپ نے کیا ہے ضرور کر کے آواں گا لیکن کی کہندے نے سونیا میں کام کوئی نہیں کرنا میں کام کوئی نہیں جی کرنا چلے گئے چھوٹے سن بچے سی رستے اندر پہنچے بچے کھیل رہے نے انہوں نے بھی کھیلنا شروع کر دیتا میرے نبی دا حکم بھول گیا بات بھول گئی آقا صلوات و سلام آئے فرماندے نے انس بیٹا تینوں کم بھیجیا سی یا انیسو اذهبت حیث امرتک اے پیارے انس ہوتے گئے ہو جتے تونوں حکم دیتا سی فرماندے نے میں اس طرح چہرہ کر کے دیکھے آئے تے محبوب مسکرائی جا رہنے ہنسی جا رہنے تے نال کہہ رہنے یا انیسو اذهبت حیث امرتک اے پیارے انس گئے ہو جتے تونوں بھیجیا سی
سونیا ہو نہیں جا رہے آوان تے آقیا نے چھڑکے آنے جے مارے آنے جے برا پلا نہیں جے کیا اے ہے میرے نبی دا اخلاق اے چھے میرے نبی دی سیرت حضرات سنو نظرہ کہنے والا کہندہ ہے نام میں تنوار دیواں تے منوار دیواں میں تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں چننوں بھی کر کے دکھنوار دیواں مدینے دے پھل تو میں چمنوار دیواں میں اولاد تے بینا بائے وار دیواں سنے بیویاں تے مائی باپ وار دیواں سردار جگ تو میں سارا جگ وار دیواں اون دی جتی اتوں میں پگ وار دیواں انہیں پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات آپ اپنے نل بھی اچھے اخلاق نل پیش آئے